أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن. ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان. ایک بک وچ نہیں بک غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان. او فیس بک نہیں اوتھے کام آنا جتھے کام آنا قرآن. ہر قسم دی حمد و ثنا اس رب ارض و سما دی ذات واسطے خاص. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساقی کوثر شاف محشر آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ واسطے خاص. سامعین حضرات، اس کائنات نو بنان والا اور اس کائنات دے نظام نو بہترین چلان والا صرف اور صرف اللہ دی ذات. اس کائنات دے نظام بہتر تو بہتر چلان واسطے اللہ تعالیٰ نے مختلف اوقات اندر اللہ تعالیٰ نے آسمان تو کتاباں نازل فرمائیاں. حضرت آدم علیہ السلام تو لے کے ساڑھے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک مختلف اللہ تعالیٰ نے کتاباں دا نزول فرمایا. سب تو آخر اندر اللہ تعالیٰ نے ساڑھے آخری پیغمبر تے قرآن پاک نو نازل فرمایا. حضرات و حاضرین، جس طرح ساڑھے پیغمبر اللہ دے آخری نبی نے، اس طرح قرآن پاک ساریاں کتاباں چو آخری کتاب. لیکن بات وے جدوں دا اللہ پاک نے قرآن پاک نو نازل فرمایا، اس دن تو لے کے آج دے دن تک یہودی عیسائی مشرکین کافر ملحدین بے دین او ہمیشہ ہی قرآن پاک دا انکار بھی کر دے آئے نے اور قرآن پاک دی تردید بھی کر دے آئے. وجہ کیا؟ او چاہندے نے کہ کسے نہ کسے طریقے نال قرآن پاک دی آواز بند کر دیتی جائے. لیکن اللہ پاک دا وعدہ ہے، لکھاں کوششاں کیتیاں مشرکین مکہ نے، لکھاں کوششاں کیتیاں یہودیاں عیسائیاں نے. اللہ فرماندے نے تسی جتنیاں مردی کوششاں کر لو، ایک قرآن بھی غالب آئے گا، میرے نبی دا دین بھی غالب آئے گا.
اور الحمدللہ اللہ پاک نے لکھاں کوششاں دے باوجود یہودیاں دیاں اللہ نے قرآن نو بھی عظمت عطا فرمائیے، اللہ نے دین نو بھی غلبہ عطا فرمایا۔ تو حضرات و حاضرین، حالیہ دن اندر کچھ یہودیاں نے سویڈن نامی ایک ملک ہے جدے وچ قرآن پاک نو نظر آتش کیتا گیا، قرآن پاک نو جلایا گیا سرکاری طور۔ حضرات و حاضرین اسی طرح ہالینڈ اندر قرآن پاک نو جلایا گیا، مختلف طریقیاں نال قرآن پاک دی توہین کیتی گئی، 1.5 ارب مسلماناں دے دلاں نو چھلنی کیتا گیا۔ حضرات و حاضرین، لیکن میں رب کائنات دے فیصلے تے بڑا خوش ہاں کہ اللہ فرماندے نے لوگو ایک قرآن میں نازل فرمایا، ایک قرآن دی حفاظت دا ذمہ بھی میں رب کائنات نے چکیا ہے۔ اور ایک گل یاد رکھ لو، جنہ قرآن دے خلاف سازشاں کیتیاں، جنہ نے دین نو مٹان دیاں کوششاں کیتیاں، مٹان والے خود مٹ گئے، قرآن نو جلان والے خود جل گئے۔ آج رب دا دین بھی زندہ باد ہے، رب دا قرآن بھی زندہ باد ہے۔ اللہ اکبر اللہ۔ تو آئیے کیوں نہ میں قرآن پاک دی عظمت دے حوالے دے نال 2-4 باتاں کرنا چاہنا تے ساڈیاں ذمہ داریاں کیا نے، جیدا جدو دل کردے اودو قرآن دی جناب اعلیٰ توہین کر دیندے، جیدا دل کردے ساڈے پیغمبر دی توہین کر دیندے، جیدا دل کردے نبی دے یاراں دی توہین کر دیندے۔ اللہ اکبر اللہ۔ ساڈیاں ذمہ داریاں کیا ہے بحیثیت مسلمان؟ تو آئیے پہلے قرآن پاک دی عظمت نو سمجھئے، ایک کتنی عظمت والی کتاب ہے، کتنی شان والی کتاب ہے۔ آئیے خالق کائنات دا قرآن تے آج میرا دل کر دے میں سارے جمعے چ اللہ دا قرآن ہی پڑھی جاواں انشاءاللہ۔ اسی کافراں یہودیاں نو دسنا ہے اور یہ پیغام میرا اج دا ریکارڈ ہو رہا ہے، انشاءاللہ مختلف ممالک اندر میرا پیغام جائے گا اور اسی یہ دسنا چاہنے ہاں اسی آج بھی قرآن دے نال محبت کرنے والے ہیں۔ اللہ اکبر اللہ۔ تو آئیے خالق کائنات دے قرآن تو گل شروع کراں، توجہ کرنا خالق کائنات دا قرآن ہے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینے تے آن والا قرآن اللہ فرماندے نے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ اللہ فرماندے نے جدو میں قرآن نازل کرنا چاہیا قرآن دی عظمت کیا ہے، اللہ فرماندے نے میں پہاڑاں نو آکھیا تسی قرآن دا وزن چک لو، پہاڑا انکار کر دیتا۔ اللہ اتنی عظمت والی کتاب دا وزن اسی نہیں اٹھا سکدے۔ اللہ فرماندے نے پھر میں آسمانہ تے پیش کیتا، آسمانہ بھی قرآن پاک نو چکن واسطے انکار کر دیتا۔ اللہ فرماندے نے میں زمین نو آرڈر جاری کیتا، زمین نے بھی انکار کر دیتا۔ اللہ فرماندے نے وَحَمَلَهَا الْإِنسَانُ، پھر میں انسانہ تے قرآن نو پیش کیتا، انہاں نے اپنے کندیاں تے قرآن پاک دا بوجھ چک لیا۔ اللہ اکبر اللہ۔ اللہ فرماندے نے بوجھ تے قرآن دا چک لیا لیکن قرآن دی عظمت نو نہیں سمجھیا۔ اللہ اکبر اللہ، کتنی عظمت والی کتاب ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے اور مقام تے فرمایا لو انزلنا هذا القرآن على
جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون۔ اللہ فرماتے ہیں لو انزلنا هذا القرآن على جبل لرأيته، اللہ فرماتے ہیں اگر میں قرآن پہاڑاں تے نازل فرما دیندا، قرآن دی عظمت کیا ہے، اللہ فرماتے ہیں پہاڑ ڈر دی وجہ تو ریزہ ریزہ ہو جاندے قرآن دے عظمت دی ڈر دی وجہ تو۔ اللہ اکبر، اللہ میں قرآن پاک دی پہلی عظمت دسنا چاہنا وا، اے کافر جنیاں مردی سازشاں کر لین، اے جتنی مرتبہ مسلماناں دے دلاں نو ٹھیس پہنچا لین، اے قرآن کل بھی زندہ باد سی، اج بھی زندہ باد ہے، قیامت تک زندہ باد رہے گا۔ اے دی وجہ کیا ہے، اے دا بنیادی سبب کیا ہے، کیونکہ اللہ پاک فرماندے نے کائنات والیو اس قرآن دی حفاظت دا ذمہ خود میں رب نے اٹھایا ہے، اس قرآن دی عظمت دا ذمہ میں رب نے اٹھایا۔ اللہ دا قرآن فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماندے نے اے کائنات والیو میں قرآن نو بھی نازل فرمایا تے قرآن تو جگندہ قرآن دیاں حفاظتاں دا ذمہ بھی میں خود رب العالمین نے اٹھایا۔ اللہ اکبر، اللہ کی مطلب ہے نا جدو جناب جبریل قرآن لے کے میرے نبی دے سینے تے آیا کر دینا، انج جناب جبریل قرآن پڑھی جام دینا، میرے نبی پیچھے پیچھے قرآن پڑھی جایا کر دے۔ اللہ اکبر، اللہ جناب جبریل میرے نبی نو قرآن سکھان دے تے میرے نبی نا جلدی جلدی قرآن نو پڑھن دی کوشش کریا کر دے کتے قرآن بھول ہی نہ جائے مینوں، جڑے جناب جبریل وہی لے کے آئے نے کتے میرے ذہن چوں نہ نکل جائے تے اللہ پاک نے میرے نبی دے سینے تے پھر قرآن نازل فرمایا، فرمایا لا تحرک به لسانک لتعجل به ان علینا جمعہ وقرآنا فاذا قرأناہ فاتبع قرآنا ثم ان علینا بیانا۔ اللہ فرماندے نے لا تحرک به لسانک، اے میرے محبوب پیغمبر جلدی جلدی قرآن پڑھن دی کوشش نہ کریا کر، ایک وقت آئے گا قرآن جویں میں تیرے سینے تے آندا ہے میں سارا قرآن چک کے تیرے سینے وچ محفوظ کر دیواں گا، سارا قرآن تیرے سینے وچ محفوظ کر دیواں گا، تو جلدی جلدی پڑھن دی کوشش نہ کریا کر۔ کیوں کرنا؟ اللہ فرماندے نے دی حفاظت دا ذمہ میں جو چکیا ہے۔ اللہ اکبر، اللہ گلاں سمجھن والیاں قرآن دی عظمت کیا ہے، اللہ پاک نے قرآن پاک نو کتنی عظمت عطا فرمائی۔ یہودی کہندے نے اسی حق تے ہاں، عیسائی کہندے نے اسی حق تے ہاں، اور مسلمان کہندے اسی حق تے ہاں۔ اور میں رب کبریا دی قسم اٹھا کے کہنا جو میرا پوری دنیا واسطے چیلنج ہے، کوئی بندہ لے کے آؤ جڑا تراب دا حافظ ہو، کوئی لے کے آؤ تراب دا حافظ لے کے آؤ، کوئی انجیل دا حافظ لے کے آؤ، کوئی زبور دا حافظ لے کے آؤ، اور جے تسی کہو گے رب دے قرآن دا حافظ تواڈے سامنے کھڑا ہے، رب دے قرآن دا حافظ تواڈی مجلس وچ بیٹھا ہے قرآن دا حافظ، اپنے پنڈ وچ نظر مارو رب نے کنے لوگاں دے سینے وچ قرآن نو محفوظ کر دیتا۔ یہ اللہ نے حفاظت دا ذمہ نہیں چکیا تے اور کیا ہے۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار غور کر دے جانا دراؤ، اللہ پاک نے قرآن پاک دی حفاظت دا ذمہ کس طرح اٹھایا۔ انڈیا دے اندر آج تو کئی سال پہلا مشترکہ کانفرنس ہویا کر دی جدے وچ مسلمان بھی آیا کر دے، یہودی بھی آیا کر دے، عیسائی بھی آیا کر دے، انج کانفرنس دے وچ علماء بیان کریا کر دے۔ ایک مرتبہ
جو ہے نا سارے یہودیاں عیسائیاں کٹھ کر لے آؤ کہن لگے لو جی جدوں بھی مجلس دا آغاز ہوندا ہے قرآن پاک تو کیتا جاندا ہے لہذا سانو یہ فیصلہ منظور نہیں اسی چاہنے ہاں جدوں مجلس دا آغاز کیتا جائے یا تورات تو کیتا جائے یا انجیل تو کیتا جائے رب دے قرآن تو نہ کیتا جائے اللہ اکبر اللہ گلا سمجھن والیاں کچھ دنات لوگ عقل مند آ گئے کہن لگے رولا کیوں پا دیتا کہندے نے جی قرآن پاک دی تلاوت تو ہر کام دا آغاز ہوندا ہے ساڈی مجلس مشترکہ ہے لیکن آغاز قرآن پاک تو ہویا کردا لہذا اسی نہیں مان دے اسی چاہنے ہاں تورات تو شروع کریے یا انجیل تو شروع کریے اس بندے نے کھڑے ہو کے مجلس وچ اعلان کر دیتا ہوں میں تانوں چیلنج کرنا چاہنا ہوں اگر تے کوئی بندہ تواڈے چوں بیٹھا تورات دا حافظ تے آ کے تورات سنا دے اگلے سال تو اسی جناب اعلی اس کانفرنس دا آغاز تورات تو کریا کران گے انج اعلان ہو گیا دسو تورات دا حافظ کیڑا ہے اینے ہزاراں لوگاں دا مجمع تے کوئی تورات دا حافظ نظر نہ آیا کسے بندے نے انگلی نہ کھڑی کیتی کوئی یہودی نو جرت نہ ہوئی کہ اسی اپنی انگلی نو کھڑا کر لئیے پھر دوسرا اعلان ہویا ہے کوئی انجیل دا حافظ تے کھڑا ہو جائے نہ آ کے سانو انجیل زبانی سنا دے تے اسی اگلے سال کانفرنس دا آغاز انجیل تو کریا کران گے ہزاراں دے مجلس وچوں جناب اعلی کوئی ایک بندہ بھی نظر نہ آیا پھر گل رہ گئی قرآن پاک دی اعلان ہو گیا ہے کوئی قرآن پاک دا حافظ تے کھڑا ہو جائے اللہ دی قسم اٹھا کے کہنا وا اس ہزاراں دے مجمع وچوں کنے لوگاں نے ہاتھ کھڑا کر دیتا ہے میں بھی قرآن دا حافظ ہوں میں بھی قرآن دا قاری ہوں میں بھی قرآن نو جانن والا ہوں رب کی بریا دی قسم اٹھا کے کہنا وا کیوں نہ پھر رب عظمتاں بیان کرے کیونکہ اللہ پاک نے دی حفاظت دا ذمہ خود اٹھایا ہے چھوٹے چھوٹے بچیاں دے سینیاں چ اللہ پاک نے قرآن محفوظ کر دیتا ہے اے ساڈے بچیاں نو ویکھ لو ایک ایک قرآن ایک ایک پارے دے حافظ ہو گئے ایک ایک پارے دا ترجمہ پڑھ لیا انہاں نے اللہ اکبر اللہ مینوں لے آ کے وکھاؤ نہ کوئی تورات دا حافظ لے آ کے وکھاؤ نہ کوئی انجیل دا حافظ اگر تسی کہو سانو رب دے قرآن دے حافظ وکھا دیو ایک ایک پنڈ چوں میں 50 حافظ قرآن کڈ کے وکھا دینا دور نہ جاؤ تواڈے سامنے فقیر کھڑا ہے طالب علم کھڑا ہے نہ جاؤ میرے پنڈ دا جا کے وزٹ کرو نہ اگر میں تانوں اپنے پنڈ دی گل سناواں نہ ساڈے پنڈ دے وچ 125 رب دے قرآن دے حافظ نے 125 رب دے قرآن دے حافظ کلے میرے پنڈ چ موجود نے اللہ اکبر اللہ تے پھر اللہ پاک کیوں نہ کہے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون اللہ فرماندے نے کائنات والیو اس قرآن پاک دی حفاظت دا ذمہ میں رب کائنات نے اٹھایا ہے آج 1400 سال گزر گئے میرے نبی نو دنیا تو گیا 1400 سال گزر گئے آج قرآن پاک جس حالت وچ اللہ پاک نے نازل فرمایا اس حالت وچ قرآن پاک موجود ہے نہ تے زبر دی غلطی تے نہ زیر دی غلطی نہ پیش دی غلطی نہ مد دی غلطی نہ لفظ دی غلطی اللہ اکبر اللہ لکھاں کوششاں کیتیاں یہودیاں عیسائیاں نے اسی قرآن پاک نو بدل دئیے اے دے وچ تحریف کرن دیاں بڑیاں کوششاں کیتیاں تاکہ مسلماناں نو دور کر دتا جائے اللہ اکبر اللہ میں یہودیاں نو پیغام دینا چاہنا وا میں ہالینڈ دے کتیاں نو جواب دینا چاہنا وا انہاں نو پیغام دینا چاہنا وا تسی جنیاں مرضی کتاباں جلا لو جنیاں مرضی قرآن پاک نو نظریاتش کر لو اللہ پاک نے تے قرآن لوگاں دے سینیاں وچ محفوظ کر دیتا ہے کتاباں تے جلا سکدے ہو کنے کو مسلماناں دے سینیاں چوں قرآن کڈو گے اللہ اکبر اللہ کیونکہ دی حفاظت دا ذمہ خود رب کائنات نے چکیا ہے آؤ نا میں تانوں ایک گل سناواں امام قرطبی رحمت اللہ تعالی نے معرف القرآن اندر ایک واقعہ نقل کیتا ہے ایک مسلماناں دا بادشاہ ہے جدا نام مامون ہے
مسلمانہ دا وقت دا بادشاہ تے بڑا اللہ والا ہے نا ایک ہی کریا کردا سال دے وچ ایک دن نے خاص کیتا ہویا ہے نا اس دن وچ علمی بحث و مباحثہ کریا کردا دین دیاں گلاں باتاں اپنے دربار وچ کریا کردا تے ہر اہل علم نو آن دیاں اجازتاں کوئی بھی کسے مذہب نال تعلق رکھدا تے آ کے اپنے مسئلے بیان کر سکدا ہے ایک مرتبہ جو ہے نا مامون جناب اعلی بادشاہ نے دربار لایا ہویا ہے علمی گلاں پیا کردا علمی مباحثے مذاکرے پیا ہوندے نے ایک یہودیاں دا عالم بھی اس مجلس وچ آ گیا بڑا نوجوان تے خوبصورت تے خوبصورت نا انہیں بھی آ کے جناب اعلی یہودیت تے بڑا جامع درس دیتا نا جدو مجلس ختم ہو گئی مامون رحمت اللہ تعالی وقت دے بادشاہ نے اپنے کول بلایا کہنے لگا مینوں انج لگدا تی میں یہودیاں دا عالم دین جی میں یہودیاں دا عالم دین مامون رشید نے انہوں کیا اللہ دیا بندیا تو کلمہ پڑھ کے مسلمان کیوں نہیں ہو جاندا اسی تیرے نال بڑا چنگا سلوک کران گے او یہودیاں دا عالم دین کہنے لگا میں اپنے باپ دادا دے دین نو نہیں چھڑ سکدا اللہ اکبر اللہ چلا گیا جناب اعلی ایک سال بعد گزریا اوہ بندہ آیا پھر مامون دے دربار اندر مجلس لگ گئی نا اس مرتبہ آیا تے یہودیت چھڑ کے اسلام دا دائی بن کے آیا ہے اسلام دا دائی بن کے آیا ایدیاں واریاں آئیاں نا انہیں اسلام تے بڑا جامع موضوع بیان کیتا نا جدو مجلس برخاست ہو گئی نا اس بادشاہ نے پھر انہوں اپنے کول بلا لیا کہنے لگا مینوں لگ دے تو مسلمان ہو گیا جی میں مسلمان ہو گیا ہوں یار تو پچھلے سال آیا سے میں تینوں دعوتاں دیتیاں تو تے انکار کر دیتا کہنے لگا بادشاہ سلام جدو میں اتھو واپس گیا نا میں دلی طور تے ارادہ کیتا میں ذرا ویکھاں کیڑا مذہب سچا ہے کیڑی کتاب سچی ہے اللہ اکبر اللہ میں مسلکانوں مذہبانوں پھرولن دیاں کوششاں کیتیاں میں بڑا وڈا مصور تے خطاطا میں کتاباں لکھیا کرنا وا پھر اپنی کتاباں نوں بازاراں وچ لے جانا اوتھے ویچیا کرنا وا سب تو پہلا میں کی کام کیتا میں تورات دے 3 نسخے لینا 3 نسخے تورات دے انہوں اپنے ہاتھ نال تحریر کیتا تحریر کرن تو بعد میں اپنی مرضی نال ایت اگے پیچھے کر دتیاں خلط ملط کر دتیاں انہاں 3 کتاباں نوں میں چکیا تے یہودیاں دے کلیسے وچ پہنچ گیا وا یہودیاں نے فردن فردن میرے کولوں کتاباں خرید لیاں پھر 3 نسخے میں جناب اعلی انجیل دے لکھے نا انہاں دے وچ میں اپنی مرضی نال تحریف کیتی پھر میں گرجے وچ لے گیا 3 کتاباں میریاں بک گئیاں سارے لے کے چلے گئے پھر میں 3 نسخے قرآن پاک دے لکھے نا قرآن پاک اندر میں تحریف اپنی مرضی نال کر دتی نا اپنی مرضی نال ایتاں اگے پیچھے کر دتیاں نا فرماندا جدوں میں بازار وچ فروخت کرن واسطے لے کے گیا نا جیڑا بندہ میرے کولوں قرآن خریدن واسطے آندا سب تو پہلے قرآن کھولدا قرآن کھولن تو بعد قرآن نو پڑھدا قرآن وچ تحریف ہوئی سی میں آپ کیتی ہے نا فرماندا میرے کول 3 نسخے نے کوئی بھی مسلمان میرے کولوں قرآن دا نسخہ نہیں لے کے گیا پتہ لگ گیا کہ قرآن وچ تحریف ہوئی ہے اللہ اکبر اللہ وہ بندہ کہندا بادشاہ سلامت میرے 3 نسخے تورات دے بھی وک گئے میرے 3 نسخے انجیل دے بھی وک گئے میں کوئی یہودی عیسائی پیچھے واپس کرنے واسطے نہیں آیا کہ جڑے میں 3 نسخے قرآن دے لکھے نے کوئی بندہ لین واسطے کوئی نہیں آیا مینوں پتہ لگ گیا اللہ پاک نے سچ آکھیا ہے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون اللہ نے سچ آکھیا ہے قرآن کوئی بدل کے بھی بدل سکدا قرآن چاہ کے بھی کوئی مٹانا چاہے مٹا سکدا وہ کہندا ہے کہ میں تورات ویچی میں زبور ویچی میں انجیل ویچی انہاں چوں کوئی بندہ واپس نہ کرنا آیا انہاں نو کی پتہ ہے انہاں چوں کوئی حافظ ہوے تے پتہ لگے قرآن دے جگہ جگہ تے تانوں قاری نظر آن گے اللہ پاک نے سب تو پہلی فضیلت عظمت کیا عطا فرمائی ہے اللہ پاک نے قرآن پاک دی حفاظت دا ذمہ عرشاں والے رب نے چکیا ہے
تے دوسری فضیلت اللہ اکبر اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے سینے تے آن والا قرآن اے جڑی قرآن اللہ پاک نے کتاب سانو عطا فرمائی ہے کائنات والیو اللہ پاک نے ہر شک تو پاک بنائی ہے اللہ نے ہر عیب تو پاک بنائی ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں کوئی بھی کتاباں لکھن والا جدو کتاب لکھ دے نا کتاب لکھن تو بعد ایک نوٹ لکھیا کر دے کہندا لوگوں میں کتاب لکھی ہے اے دے وچ میں بار بار پڑھیا مینوں کوئی غلطی نظر نہیں آئی نا جے اگر تانوں پڑھن والیاں نوں کوئی غلطی نظر آ جائے نا تے فلانے نمبر تے فون کر دینا ساڈی غلطی دی تصحیح کر دینا لیکن میں رب دے قرآن تو قربان جاواں اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہ اکبر اللہ پاک نے قرآن پاک شروع کر دیا اللہ فرماندے نے الف لام میم اللہ اعلم بمرادہ ذالک الکتاب اے قرآن جڑا میں نازل کیتا لا ریب فیہ لا ریب فیہ اللہ فرماندے لوگو اے دے وچ کسے قسم دا کوئی شک کوئی نہیں اللہ اکبر اللہ مطلب کیا ہے جڑی اللہ پاک نے سانو کتاب عطا فرمائی او دے وچ کسے قسم دا شک کوئی نہیں کسے قسم دا عیب کوئی نہیں اوے عیب کیویں ہوے کیونکہ نو رب کائنات نے خود نازل فرمایا ہے نا اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان اس بابرکت ذات نے پیغمبر تیرے سینے سے قرآن نازل فرمایا ہے اللہ اکبر اللہ اگے اللہ پاک نے میرے نبی نو قرآن بڑا وڈا معجزہ عطا فرمایا حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی بیان فرماندے نے نبی پاک نے فرمایا اللہ پاک نے ہر نبی نو کوئی نہ کوئی معجزہ عطا فرمایا جڑا معجزہ ویکھ کے دی قوم والے مسلمان ہو جان اللہ پاک نے مینوں قرآن پاک جیسا عظیم معجزہ عطا فرمایا ہے جنوں قیامت دیاں دیواراں تک لوگ کے ویکھ کے متاثر ہو کے ایمان والے بن دے رہن گے قرآن کڈا وڈا معجزہ ہے اللہ اکبر میرے نبی نے فرمایا ایک قرآن میں چلا بھی جاواں گا قرآن موجود رہے گا یہودی عیسائی بے دین قرآن پڑھ پڑھ کے متاثر ہو کے مسلمان ہوندے رہن گے کیڈا وڈا معجزہ ہے تے مکے دے مشرک پتہ کی کیا کردے سن کہندے سن لو جی اے کہندا ہے کہ میں رب دا سچا نبی ہاں میرے تے قرآن آوندا ہے میرے تے جبریل آوندا اے کہندے اے اپنی مرضی نال اوتھے چلا جاندا ہے ویل چ بیٹھ کے اپنی مرضی نال قرآن لکھ لیاندا ہے تے سانو آ کے کہندا جی میرے تے جبریل آوندا نعوذ باللہ اے میرے تے اللہ تعالی آسمان تو قرآن نازل فرماندا اے تے اپنے کولوں قرآن لکھدا ہے اللہ دا قرآن کہندا ہے اللہ اکبر اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے سینے تے آن والا قرآن اس بات دا اعلان کر دے اللہ فرماندے نے کل ان اجتمعت الانس والجن علی ان یأتوا بمثل هذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا
اللہ فرماندے نے اگر تسی کہندے ہو کہ اے میرا پیغمبر قرآن اپنی مرضی نال لکھے لے آندا ہے نا، اللہ فرماندے نے میں تانوں چیلنج کرن لگا ہاں، دنیا دے سارے لوگ جمع ہو جاؤ، اللہ فرماندے نے جن بھی مل جان انسان بھی مل جان، الا ان یاتوا بمثل ھذا القرآن، اللہ فرماندے نے سارے مل کے ایدی مثل دا قرآن ہی بنا کے وکھا دے وہ، اللہ نال ہی فرماندے نے لا یاتون بمثلہ لا یاتون بمثلہ، اللہ فرماندے نے قیامت دیاں دیواراں تے آ سکدیاں نے، کوئی نواں قرآن بنا سکدا نواں قرآن نہیں بنا سکدا۔ اللہ اکبر، اللہ پاک نے کڈا وڈا معجزہ میرے نبی نو عطا فرمایا، اللہ پاک نے پہلے پارے اندر فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ ان کنتم صادقین۔ اللہ فرماندے نے اے دنیا کائنات والے ہو، اگر تسی اس قرآن دے بارے شک کر دیو تے میں تانوں چیلنج کرن لگا واں، اللہ فرماندے نے قرآن پورا تے بنانا دور دی گل، اللہ فرماندے نے فَأْتُوا بِعَشْرِ سُوَرٍ مِثْلِهِ، اللہ اکبر، اللہ فرماندے نے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، سارا قرآن چھڈو صرف ایک سورت ہی بنا کے لے آؤ۔ اللہ چاہندے نے قرآن تے دور دی بات ہے، تسی قرآن دی ایک سورت بھی بنا سکدے نہیں، ایک قرآن دا معجزہ نہیں تے اور کیا ہے۔ اللہ اکبر، اللہ ایدی حفاظت دا ذمہ بھی رب نے اٹھایا ہو، اللہ نے نازل بھی آپ فرمایا ہو، اللہ نے میرے نبی نو معجزہ بھی عطا فرمایا ہو، تے جیڑی کتاب اللہ نے سانو عطا فرمائی نا، اللہ فرماندے نے اے دے وچ میں ہر قسم دیاں بیماریاں دی شفا رکھ دتی ہے، ہر بیماری دا علاج میں قرآن چ رکھیا ہے۔ وہ الگ بات ہے سانو نہ ملے تو وہ وکھری گل، اسی نہ سمجھ کے پڑھیے تے نہ سانو پتہ لگ۔ قرآن پاک بیماری دا علاج، روحانی بیماریاں دا علاج، جسمانی بیماریاں دا علاج، جنات دا علاج، جادو دا علاج، اگر اولاد دا علاج، اگر کسی بندے دی شادی نہیں ہوندی تے شادی دا علاج بھی قرآن چ موجود۔ کاش اسی ترجمے نال پڑھیے قرآن پاک نو۔ اللہ اکبر، اللہ پاک نے بیماریاں دی شفا نازل فرمایا، اللہ دا قرآن فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جڑا قرآن میں تیرے سینے تے نازل فرمائے دے وچ ہر قسم دی بیماری دی شفا ہے نا۔ اللہ اکبر، اللہ دو دلیلاں دیواں گا تے بات اگے چلاواں گا۔ میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دے سینے تے آن والا قرآن بیماریاں دی شفا بن کے آیا۔ ماں جی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی بیان فرماندیاں نے نبی پاک دے دور اندر جدوں بھی نبی پاک دے جسم وچ کوئی بھی تکلیف ہویا کر دی، نبی پاک نو جتھے بھی درد ہویا کر دی نا، ماں جی اما عائشہ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مینوں بلایا کر دے۔ ماں جی اما عائشہ فرماندیاں نے نبی پاک نو درد جس مقام تے بھی ہویا کر دی، میں نبی پاک دا ہاتھ پھڑ کے نبی پاک دی درد والی جگہ تے رکھ دیندی بطور برکت واسطے نا،
ماں دی اما ایسا فرماندیاں نے کائنات والیو میں نبی پاک دا ہاتھ اس جناب اعلیٰ درد والی جگہ تے نبی پاک دا ہاتھ پھیر دی رہندی تے نال میں قرآن پاک دیاں دو سورتاں تلاوت کریا کر دی کیڑیاں قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس ماں جی اما ایسا فرمایا کر دیاں کائنات والے ہو میں نبی پاک دے جسم تے نبی پاک دا ہاتھ ہی پھیری جایا کر دی اینا دوواں صورتاں پڑھ کے میں نبی پاک نو پھوک مار دیندی اللہ پاک نبی پاک نو شفا عطا فرما دیندا قرآن پاک اللہ پاک نے شفا بنا کے نازل فرمایا تسی بھی اپنی بیماریاں دا علاج کریا کرو قرآن پاک اندروں اللہ اکبر اللہ ایک اور دلیل دیواں صحیح البخاری میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی بیان فرماندے نے نبی پاک دے کچھ صحابہ کسے سفر تے گئے سن واپسی دے راستے اندر سفر اندر لیٹ ہو گیا رات پہ گئی نبی پاک دے یاراں نو ایک بستی والیاں دے کول آ کے پڑاؤ ڈال دیتا نبی دے یاراں نے رات نو پنڈ والیاں کولو کھانا طلب کیتا پنڈ والیاں نے مہمان نوازی تو انکار کر دیتا ادھی کو رات دا ویلا ہے نا اس بستی دے جناب اللہ چودھری نمبردار وڈیرے نو کسے موزی جانور نے ڈس لے آنا اللہ اکبر اللہ بڑے حکیم بلائے علاج واسطے بڑے طبیب بلائے علاج واسطے کسے دا دم اثر نہ کیتا کسے دی بھوک کم نہ آئی کسے دی پوڑی کم نہ آئی کسے دا کیپسول تے کسے دیاں دوائیاں کم نہ آئیاں انہاں چک بندہ بولیا یار انج کرو نا او جڑے بستی دے سامنے بار درویش بیٹھے نے انہاں کول تے جاؤ نا ہو سکتا ہے کوئی انہاں چو علاج جامدہ ہوئے نا حضرت ابو سعید خدری فرماندے نے ادھی کو رات دا ویلا ہے پنڈ دے کچھ نوجوان کچھ ساتھی رل کے ساڈے کول آ گئے آ کے کہنے لگے یار گل لے وے ساڈے جناب اللہ چودھری نو سپ لڑ گیا یا موزی جانور لڑ گیا اگر کوئی تواڈے چو دم کرنے والا بندہ موجود ہے تے دم تے کر دیو نا حضرت ابو سعید خدری فرماندے نے اوے چلے جاؤ پنڈ والے ہوئے دم آندا ہے لیکن کرنا کوئی نہیں دم آندا ہے نہیں کر دی ساڑی مرضی جی میں کیتا جی اسی بھی انجی کر دینے نہیں یار دم کرو نا تے حضرت ابو سعید خدری فرماندے نے ہو سکتا ہے پہلے تے اسی فرید دم کر دیندے ہن فرید دم نہیں کرنا اچھا کی لو گے تسی کی دیو گے کہن لگے جی ایک بکری فرمایا ایڈا سستا دم نہیں دو بکریاں ایڈا ویلا دم نہیں 10 بکریاں ایڈا سستا دم میں کدے نہیں کیتا 20 بکریاں ایڈا سستا دم نہیں کر دیاں 40 بکریاں مک گئیاں ایک دم دیاں جناب ابو سعید خدری رضی اللہ تعالی فرماندے نے میں بستی وچ چلا گیا نا میں جا کے دم کیتا اللہ پاک نے شفاواں نازل فرما دتیاں صبح ہوئی تے اسی نبی پاک دے کول آ گئے آ کے نبی پاک نو سارا معاملہ دسیا نا اللہ دے نبی میں 40 بکریاں لئیاں تے دم کیتا میرے نبی فرماندے نے ابو سعید باقی گلاں بعد وچ پہلے مینوں اے تے دسنا اونوں دم کیندے نال کر کے آیا ہے کیڑا ایسا دم پڑے آئی جدن اللہ پاک نے شفاواں عطا فرما دتیاں نے اللہ دے نبی تسی خود ہی تے دسیا کر دیو اللہ پاک نے سورۃ فاتحہ نو شفا بنا کے نازل فرمایا ہے اللہ دے نبی میں گیا میں انج ہاتھ رکھے سورۃ فاتحہ پڑھیے پھوک ماریے اللہ پاک نے شفاواں عطا فرما دتیاں نے اللہ پاک نے شفاواں عطا فرما دتیاں نے سورۃ فاتحہ پڑھ کے اللہ اکبر اسے واسطے نہ پیراں کو نہ لٹی جیا کرو نہ فقیراں کو نہ لٹی جیا کرو اللہ نے تہاڈی قسمت قرآن نازل فرمایا ہے اللہ نے تہاڈی قسمت قرآن دتا ہے نا اس قرآن تو اپنا بھی علاج کریا کرو اپنے بچیاں دا بھی علاج کریا کرو اللہ اکبر اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ
القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ اللہ فرماندے نے اس قرآن نو شفا بنا کے نازل فرمایا ہے، ہر دم ہر مرض دی شفا بنا کے نازل فرمایا ہے۔ اللہ اکبر اللہ۔ تے اگلی گل میں سناواں کیڑی ہے؟ اللہ پاک فرماندے نے جڑا بندہ قرآن نال جڑ جاندا ہے، جڑا اپنیاں یاریاں قرآن نال لا لیندا ہے، اللہ فرماندے نے میں اس بندے نوں اونچیاں فرما دینا۔ قرآن نال یاری جڑا بندہ لاندا ہے، اللہ فرماندے نے میں اونچیاں فرما دینا وا۔ میرے نبی دا فرمان ہے، آقا فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ نبی پاک نے فرمایا اللہ پاک کئیاں قوماں نو قرآن دی وجہ تو عظمت عطا فرما دیندا ہے، اس قرآن دی وجہ تو عزت عطا فرما دیندا ہے، تے کئی قوماں نو اللہ اس قرآن دی وجہ تو ذلیل فرما دیندا ہے۔ مطلب کیا ہے؟ جڑی قوم قرآن دا ادب کر دیے، جڑی قوم قرآن دا حیا کر دیے، اللہ اس قوم نو عظمت عطا فرماندا ہے، اللہ اس قوم نو بلندیاں عطا فرماندا ہے، اللہ اس قوم نو عروج عطا فرماندا ہے۔ تے جیڑی قوم قرآن نو چھڑ دیندی، جیڑی قوم قرآن نو چھڑ دیندی ہے، اللہ ذلت مقدر بنا دیندا ہے، اللہ رسوائی مقدر بنا دیندا ہے۔ اج حالت ویکھو اپنے مسلماناں دی، کیڑا مسلمان جڑا روزانہ قرآن پڑھدا ہے؟ اج دا نوجوان فیس بک دا مطالعہ ضرور ہے، واٹس ایپ دا مطالعہ ضرور ہے، ایمو دا مطالعہ ضرور ہے، یوٹیوب دا مطالعہ ضرور ہے، جناب علی ایمو دا مطالعہ ضرور ہے، میسنجر دا مطالعہ ضرور ہے، لیکن اج دا نوجوان نہ ساریاں چیزاں دے قریب نہیں پڑھدا تے رب دا قرآن نہیں پڑھدا۔ اللہ اکبر اللہ۔ پھر اللہ سانو ذلیل نہ کرے تے کی کرے؟ ساری زندگی جو مشکلاں نہ عام تے کی ہوے؟ اللہ اکبر اللہ۔ اس واسطے کائنات دے لوگوں اللہ پاک نے موقع عطا فرمایا ہے، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما۔ اونچے بننا چاہندے ہو دل لگا لو قرآن نال، عظمت چاہندے ہو دل لگا لو قرآن نال، بلندیاں چاہندے ہو دل لگا لو قرآن نال۔ جیڑا بندہ چاہندا اللہ مینوں عزت عطا فرمائے، میرے نبی دا فرمان ہے، او بندہ رب دے قرآن نال یاری لا لوے، اللہ او دے نال یاریاں لا لوے۔ قرآن نال یاری جڑا بندہ لائے، میں تے اللہ دی قسمیں پڑھدا پیا سا، جدوں مسلمان قرآن پڑھن والے سن نا، مسلمان اپنے گھراں چ بیٹھے ہوندے سن، کیسر و کسرا دے بادشاہ اپنے محلاں وچ بیٹھ کے ڈردے پیا ہوندے سن۔ کیسر و کسرا دے بادشاہ اپنے محلات وچ ہی بیٹھے ڈری جایا کردے سن۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دا زمانہ انہاں نے ایک اسلامی لشکر روانہ کیتا قسطنطنیہ وچ، تے جدوں مسلمان پہنچے نا، انہاں دے وچ ایک حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی وی صحابی نے، اے اس مقام تے فوت ہو گئے، صحابہ نے انہاں دی قبر اوتھے کیسر بادشاہ دے جناب سلطنت وچ انہاں نوں دفنا دیتا۔ تے بادشاہ نوں پتہ لگا، کیسر دا جڑا بادشاہ روم دا بادشاہ، او کہن لگا جدوں مسلمان ایتھوں نکل جان گے اسی اے دی قبر نو کھوداں گے، اے دی لاش نو کڈ کے او سٹ دیواں گے، اللہ اے دی لاش دی بے حرمتی کراں گے، توہین کراں گے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عظیم جرنیل اسلام دا، حضرت امیر معاویہ مسلماناں دا حکمران ہے، پتہ لگا کیسر و کسرا دے بادشاہ نے دھمکی لائی ہے ساڈے مرن والے بھرا دی جناب اعلی میت دی بے حرمتی کیتی جائے گی۔ اعلان کر دیتا، او یہودیو عیسائیو سن لو، تسی کہندے ہو ابو ایوب دی قبر نو کڈ کے میت دی بے حرمتی کران گے، میں رب کبریا دی قسم کھا کے کہنا وا اس کائنات وچ جتھے تہاڈا گرجا نظر آئے گا، جتھے قبر نظر آئے گی، میں ماں دا دودھ نہیں پیتا جے تہاڈے گرجے سارے اینو آندے جے مسلماناں دی جرت تے غیرت تے حیا۔ کیسر دا بادشاہ ڈر گیا، انہوں پتا سی امیر معاویہ جو کہندے کر کے بھی کھاندا ہے۔ آج مسلمان ذلیل ہے، ساڈے سامنے قرآن پاک دی حرمت ہوئی ہے، کی کیتا ہے اساں؟ کی کر سکنے ہیں؟ کسے بادشاہ نو حکم ہویا کسے بادشاہ دی زبان چوں کوئی کلمات نکلے مذمتی؟
سارا میڈیا دجالی بنیا ہوا ہے، سارا میڈیا کفر دے جناب اعلی ایجنڈے تے کام کردا پے، ساڈے قرآن دی توہین ہوئی۔ کیا قرآن صرف علماء دا ہے؟ اللہ اکبر، سانو قرآن، اگر سانو قرآن نال پیار ہوندا نا پھر ہی سانو تکلیف ہونی سی، بجائے اسی قرآن نو سمجھیا ہی کوئی۔ سارا دن میڈیا بغیرتی بے حیائی فحاشی پھیلاندا ہے، لیکن کسے میڈیا تے قرآن دی تلاوت نظر آئی ہے؟ تو سارا دن میڈیا اپنے گانے جناب اللہ سب کچھ دکھائے گا اور قرآن کتے بھی تو نظر نہیں آئے۔ سب کچھ مشرکاں اور یہودیاں عیسائیاں دی لوبی کم کر دی بھی تواڈے پاکستان اندر، جدا دل کردا ہے ساڈے نبی دی توہین کر دیندا ہے، جدا دل کردا ہے قرآن دے خلاف ہو جاندا، اسی کچھ کر ہی نہیں سکدے۔ کیوں میرے نبی نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقوام، وہ جدوں تسی قرآن نو چھڈو گے اللہ ذلت تہاڈا مقدر بنائے گا۔ آج کشمیر چ ویکھو ظلم ہوندا ہے، کی کیتا ہے؟ 70 سال ہو گئے بیچارے پریشان نے، نوجوان بیٹیاں دی عزتاں نو داغ داغ کیتا گیا، کوئی پرواہ نہیں سانو۔ برما دے مسلماناں تے ظلم ہو رہا ہے، عراق دے مسلماناں تے ظلم ہو رہا ہے، شام دے مسلمان، ہر جگہ مسلمان ذلت تے رسوائی دی زندگی گزارن تے مجبور ہے۔ وجہ کی ہے؟ اسی رب دے قرآن تو ہی دور ہے۔ تے ساڈے نوجوان اللہ ماشاءاللہ چاند ایک نوجوان نے جنہاں نو کوئی دین دا پتہ ہے، باقی تے سارے نو کسے نو دین دا ہی کوئی پتہ کوئی۔ میرے موبائل اندر ویڈیو موجود ہے، اینکر آیا انہیں آ کے دو نوجوان نے 20 سال عمر ہے، آ کے انہیں سوال کیتا، کہنے لگے مسلمان ہو؟ جی کہنے لگے مسلمان۔ کہنے لگے کی کر دے ہو؟ جی ٹک ٹاک بنانے، ٹک ٹاک بنانے۔ اچھا جی تو دین دے کو پتہ ہے؟ جی بڑا پتہ ہے۔ انہیں سوال کیتا پہلا، کہنے لگا مینوں سوال دسو اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نو نبوت عطا فرمائی سی کہ رسالت عطا فرمائی سی؟ ایک بول کے کہنے لگا اللہ نے انہوں نے اسلامیات عطا فرمائی، اللہ نے انہوں نے اسلامیات عطا فرمائی۔ اے حال ہے نوجوان۔ پھر دوسرے انہوں نے سوال کیتا حضرت آدم کون سن؟ کون نے ہو؟ کہنے لگا ہے جڑے ہے وہ بندیاں دی روح نو قبض کردا ہے او آدم علیہ السلام۔ یہ اج دے نوجوان دی حالت تانوں دسدا اے ٹک ٹوکراں تے فیس بکیاں دی تانوں گل سناندا پیا، جڑے سارا دن فیس بک اندر ٹک ٹاک بنان تے اج دین تو اتنا دور ہو گئے سانوں یہی پتہ کوئی نہیں حضرت آدم علیہ السلام کون۔ پھر انہیں سوال کیتا اثر دے کنے فرد نے؟ ایک بول کے کہنے لگا ایک ہی فرد ہے، نعوذ باللہ، اثر دا ایک ہی فرد ہے۔ اللہ اکبر اللہ۔ پھر انہیں اگلا سوال کیتا، کہنے لگا پہلا کلمہ سنا، اللہ دی قسم اٹھا کے کہنا میرے موبائل اندر ویڈیو موجود ہے، یہ بات پورے پروف نال کردا اس نوجوان نو کلمہ بھی کوئی نہیں دیا۔ یار کادے مسلمان اسی اے نبی پاک نال پیار سانو کلمہ بھی کوئی نہیں آندا، لیکن اسی مسلماناں دے گھر سے زندگی گزار رہے۔ پھر انہیں سوال کیتا تو ٹک ٹاک بنانا ہے، تیرے فیس بک تے کتنے فالوور نے؟ کہنے لگا جی 9000 فالوور میرے فیس بک تے موجود تے جن دے 9000 فیس بک تے فالوور موجود نے وہ بھی اونج دے جاہل ہی ہون گے، جنوں کلمہ ہی کوئی نہیں ہوندا، جنوں نماز دا پتہ کوئی نہیں، غسل دا پتہ کوئی نہیں، رب دے نبیاں دا۔ پھر انہیں سوال کیتا ساڈے نبی دا نام کی؟ اللہ دی قسم نبی دا بھی نام کوئی نہیں۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ نبی پاک نے فرمایا جڑیاں قوماں قرآن دا حیا کرن گیاں اللہ انہاں قوماں نو عزت عطا فرمائے گا، اللہ انہاں قوماں نو عروج عطا فرمائے گا، تے جڑیاں قوماں قرآن تو دور ہو جان گیاں اللہ ذلیل کر دے گا۔ آج سویڈن چ قرآن جلایا گیا ہے، سرکاری سرپرستی میں جلایا گیا ہے، ہالینڈ چ قرآن جلایا گیا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقت 1.5 ارب مسلمان اس کائنات اندر موجود نے، 58 ملک مسلماناں دے۔ مینوں دسو اے 58 ملکاں نے رل کے کی کیتا ہے رب دے قرآن واسطے؟ ایتھے کوئی کسے جرنیل دی گستاخی کرے فوراً قانون پاس ہو جاندے، جناب کوئی کسے سرکاری ادارے دے بارے گل کرے فوراً FIR ہو جاندی ہے، پرچہ کٹ جاندے۔ اور میں رب کبریاء دی قسم اٹھا کے کہنا اج قرآن دی توہین ہوئی ہے، کیوں نہیں ساڈے پاکستان دی اسمبلی چ بل پاس ہویا؟
یہ سارے کچھ مفادات دی خاطر، مفادات دیاں لڑائیاں. اوے لوگو ایتھے ملک ڈیفالٹ دی طرف جا رہے ہیں جی، ملک ڈب رہا ہے، ملک دی معیشت انج دی ہے. او جتھے قدم قدم تے قرآن دی مخالفت ہوے گی تسی کہندے اوتے خوشحالیاں آن گیا. کدے بھی نہ سوچنا جتھے رب تے رسول دیاں مخالفتاں ہون گیاں اوتھے اللہ کدے خوشحالی نازل کردا نہیں کرے گا. سب کچھ قرآن اندر جے. اللہ پاک نے تانوں قرآن بڑی وڈی عظمت عطا فرمائی ہے، بڑی وڈی نعمت عطا فرمائی ہے. اوے اپنا دل لگاؤ قرآن دے نال، اپنے بچیاں نوں پڑھاؤ قرآن. اے نہ ہوے اے ٹک ٹاک بناندیاں اے فیس بک ویندیاں کتے بے دین ہی نہ ہو جان. انہاں تے غور کرو. تسی بڑے مہنگے سکولاں وچ اپنے بچیاں نوں داخل کرواندے ہو، اے تے فیس بڑی ہے تے مسجد وچ بچہ کرانا گوارا نہیں کردے. اوتھے فری تعلیم ہے، اسی پھر بھی پڑھان واسطے تیار. دعا کرو اللہ سانو قرآن دی عظمت سمجھن دی توفیق عطا فرمائے. اور میں اللہ کو دعا کرنا، اے میرے اللہ تیرے نبی دے منبر تے کھڑا ہو کے باوضو ہو کے میں دعا کرن لگا، تسی آمین کہنی ہے. اللہ ایسے سال وچی جس بدبخت نے قرآن دی توہین کیتی ہے اللہ عبرت دا نشان بنا دے. اے مل کے بولو اللہ عبرت دا نشان بنا دے. اللہ انہوں نیست و نابود کر دے. اللہ تباہ برباد کر دے اس بار انسان نو جن نے قرآن دی توہین کیتی ہے، قرآن دی بے حرمتی کیتی ہے. اور میں تے رب کبریا دی قسم اٹھا کے کہنا میں اتنا پریشان ہاں. اسی کافراں نو کی آکھیے، اسی نہ یہودیاں عیسائیاں نو کی آکھیے، اسی تے خود ہی قرآن تو بڑے دور ہوئے پے. اج قرآن کادے واسطے آ؟ اج قرآن تعویذاں واسطے آ. اج قرآن جناب اللہ جھوٹیاں قسماں اٹھان واسطے آ. اج قرآن کادے واسطے آ؟ اینو جناب جادو ٹونے واسطے آ. اج قرآن کادے واسطے آ؟ بچی گھروں روانہ کیتی ہے وہ قرآن پاک نو انج سر تے رکھن واسطے. قرآن اس واسطے نازل نہیں اللہ نے فرمایا، اللہ نے قرآن اس واسطے نازل فرمایا ہے انہوں پڑھو، اپنی زندگی دا تعین کرو، اپنے رستے لبو کہ اہدنا الصراط المستقیم رستہ کیڑا ہے. جڑا بندہ قرآن نو سمجھ دے، قرآن نو پڑھ دے، اللہ پاک اس بندے نو قرآن دی وجہ تو عظمت ضرور عطا فرما. میں بات کوئی بڑی نہیں کرن لگا وا اور تحدیث نعمت کے طور تے بات کرن لگا وا. میری کوئی عمر نہیں، تسی میری عزت کرو، میرا حیا کرو، میرا ادب کرو، لیکن تسی مینوں قاری صاحب کر کے بلاندے ہو، میری ہاں چ ہاں ملاندے ہو. ایدی وجہ کیا ہے؟ سب تو بڑی وجہ رب دا قرآن ہے. تسی کہندے ہو اللہ پاک نے دین دیتا ہے، دین دے علم دی وجہ تو، قرآن دے علم دی وجہ تو اللہ پاک نے مینوں اپنے نبی دے منبر دا وارث بنایا ہو. تسی بھی کوشش کرو انشاءاللہ اللہ ساڈے پتراں نو ساڈیاں اولاداں نو بھی دین دا دائی بنا دے. اللہ ساڈیاں اولاداں نو بھی دین نو سمجھن دی توفیق عطا فرما. اللہ جو سنیا ہے جو سنایا اللہ میرے سمیت عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.